ہر بندہ چاہتا وے کہ میں اللہ رب العزت دا یار بنا، تے ایک روایت تو انہوں سنانے ہیں۔ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دے دور دے اندر ایک بندہ سی، وہ جب مر گیا بڑا ہی گناہ گار سی، سیاکار سی، بدکار سی، تقریباً 500 سال تک انہیں اپنے رب دی نافرمانی کی ہے۔ جب مر گیا تو اللہ رب العزت نے اپنے پیارے نبی حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نے حکم دیتا کہ فلاں فلاں بستی میں جاؤ، اتھے ساڈا یار ہے، میرا ولی ہے، انہیں جا کے غسل دیو، کفن پہنا کے دفنا دے، میری بارگاہ چاہو۔ اللہ کا حکم سننے ہویا ہی جب موسیٰ کلیم اللہ علیہ السلام اس بستی میں جاندے نے، جا کے لوگوں نے پوچھتے ہیں کہ فلاں فلاں نام دا ایک بندہ ہے، لوگ عرض کر رہے ہیں یا نبی اللہ جی وہ فوت ہو چکے ہیں۔ آپ فرماندے نے جی میں انہوں غسل دین آیا، انہوں کفن پہنان آیا، دفنان آیا۔ لوگوں نے بڑا تعجب کیتا، یار اسی بچپن تو لے کے مرتے دم تک اس بندے نو جاننے ہاں، وہ بڑا ہی گناہ گار سی، وہ بڑا ہی خطا کار سی، اور عرض کرنے لگے یا نبی اللہ وہ بڑا ہی گناہ گار ہے، وہ بڑا ہی بدکار سی، وہ بہت ہی سیاکار سی، اسی بچپن تو لے کے مردے دم تک اج تک نیک عمل کر دیا نہیں انہوں ویکھیا، تسی کہندے میں انہاں جنازہ پڑھانا آیا، انہوں دفن کرنا آیا، وجہ کی ہے؟ اور موسیٰ کلیم اللہ علیہ السلام نے فرمایا منو میرے رب نے حکم دیتا ہے اد بندے دا جڑا کفن پہنا انہوں دفنا کے میری بارگاہ چاہ، جنہوں غسل دے کے دفنا کے جنہوں کوہ طور تے رب دی بارگاہ چاہ عرض کرنے لگے مالک مولا لوگ کہندے سن بڑا ہی گناہ گار سی، لوگ کہندے ہاں بڑا ہی خطا کار سی، مالک مولا لوگ کہندے ہاں بڑا ہی بدکار سی، بڑا ہی سیاکار سی، انہیں آج تک نیک عمل کتا ہی کوئی نہیں سی، لیکن تو منو حکم دیتا ہے میرا یار ہے، میرا ولی ہے، میرا دوست ہے، ایک نبی نو ایک امتی دے جنازے چ گلے آئی، وجہ کی ہے؟ اللہ فرماندا ہے بے شک موسیٰ بڑا ہی گناہ گار سی، اور بڑا ہی بدکار سی، اور بڑا ہی سیاکار سی، لیکن ایک دن جڑی تورات میں تیرے تے نازل کیتی ہے انہیں انہوں کھولیا، کھولدا ویا وے تے وچ نام محمد آ جاندا ہے، انہیں چوم کے انہوں اکھا نہ لا لیا، میں انہوں اپنا ولی بنا لیا ہے۔ وہ خشک شاہوں کو تازہ گلاب دیتے ہیں، وہ عہد پیری کو پھر سے شباب دیتے ہیں، پڑھ لے درود غفلت نہ کر خدا کی قسم، وہ آج بھی تیرے سلام کا جواب دیتے ہیں۔ کیونکہ وقت بہت مختصر ہے، تقریباً 7 بجے کیڑا وے نماز عشاء ہو جاندی ہے، 7 سوا 7 بجے اکثر ٹائم چل رہا ہے، تقریباً 6:15 ہو گئے نے، 20 منٹ ہو گئے نے۔ میں اپنے مختصر حاضری مین مقصد کی ہے کہ اللہ رب العزت کا ذکر ہوئے اور سرکار دی حمد و ثنا ہوئے۔ میرے دوستو جڑی آیت مقدسہ میں پڑھن دا شرف حاصل کیتا ہے، رب تعالیٰ فرماتا ہے قد تحقیق جاءکم آئے تواڈے کول برہان من ربکم، برہان آئیے او کدے کولوں رب دی بارگاہ چوں آئیے۔ علماء اور مفسرین نے لفظ برہان دے اندر ایک چیز نو بیان کیتا ہے، تفسیر جلالین چک لو، تفسیر بیضاوی چک لو، تفسیر ابن عباس چک لئیے، کیڑی بھی تفسیر اردو کی تفسیرات چو تفسیر نعیمی چک لئیے، تفسیر اپنا خزائن العرفان چک لئیے، تفسیر قرآن چک لئیے، اور جیڑی مرضی تفسیر چک لو، اتھو مراد کی یہ برہان تو سرکار دی ذات اقدس مراد ہے، سرکار دی ذات برہان تو مراد ہے۔ برہان پتہ کنوں آکھی دے؟ برہان ایک ایسی دلیل نو آہدہ ہے، انگے اہل عرب دے وچ اے طریقہ وے کوئی بھی چیز ہوئے نا انہوں بیان کرنے ٹائم دلیل دین ٹائم لفظ برہان نہیں استعمال کر دے، لیکن برہان اس دلیل نو آکھی دے کہ کدے انگل کرنی پیندی نہیں، کسی دے اعتراض کرنے ضرورت ہی نہیں پیندی، انہوں برہان آکھا جاتا ہے۔ رب تعالیٰ نے قرآن جو فرمایا قد جاءکم برہان من ربکم، لوگو میں تواڈے رب کی طرف ایک برہان کر لیے۔ آؤ میں تمہیں حدیث مقدسہ دسنا کہ برہان کنوں آکھے دا وے، سرکار دی ذات نو کنج رب تعالیٰ نے برہان آکھیا وے۔ دیہات دے لوگ ہاں سی، پنڈ تھاواں رہن والے ہاں، پنڈاں نے بندہ یہ ایک عادت ہوندی ہے کہ بڑی جٹکی جی گل کرتے ہیں، سونی جی گل کرتے ہیں، منہ تے گل کر دیندے نے،
کسی دا حسن ویکھن تو پھر بھی انہوں تعریف کرتے ہیں، عیب ویکھن پھر بھی انہوں کوئی نہ کوئی کہہ دیندے ہیں۔ میرے دوستو، سرکار صلی اللہ علیہ وسلم نے جو ہجرت کی تھی، مکہ تو مدینہ جا رہے سن، رستے دے وچ جگہ بہ جگہ آپ ٹھہراؤ کرتے جاندے پے، تو کی ہوندا ہے رستے چ ایک مکان ام معبد دا آندا ہے، ایک عورت ہے نال دا بچہ ہے، ام معبد یعنی معبد دی ماں کیڑی ہے انہاں دا مکان آندا ہے۔ تو سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم چند دیر واسطے اس گھر چ بہندے ہیں۔ وجہ کی ہے کہ سرکار صلی اللہ علیہ وسلم نو کیوں سفر دے بعد تو بات کہندا ہے بشریت انسان نو بھوک بھی لگدی ہے، پیاس بھی لگدی ہے۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے جا کے انہوں آکھیا اے ام معبد اگر تیرے کو کوئی چیز ہے وے کھان واسطے، اسی مسافر بندے ہاں، کوئی کھان واسطے کوئی پینے واسطے چیز ہے سانو پیش کر دے، اسی کھا لاں دے۔ وہ عرض کر دی ہے حضور تانوں پتہ ہے عرب دا ایک طریقہ وے کہ وہ بڑے مہمان نواز ہوندے ہیں، لیکن اج اللہ لوئی کوئی چیز گھر چ موجود نہیں۔ سرکار صلی اللہ علیہ وسلم کی نظر کیڑی ہے ایک اندر بیٹھی بکری دے تے پیندی ہے۔ سرکار فرمایا ام معبد اگر تو اجازت دے اسی اس بکری کا دودھ دھو لئیے۔ ام معبد عرض کر دیا نے جناب اگر اس تندرست ہوندی صحت مند ہوندی تو دوجی بکریاں چرن گئی ہوندی، اے بیمار ہے، اے معذور ہے، اے ٹور نہیں سکتی، حالت دی اچھی نہیں ہے جنہیں میں دودھ نہیں دے سکتی۔ سرکار نے فرمایا ام معبد اجازت دینا تیرا کام ہے، دودھ لینا ساڈا کام ہے۔ تو کی ہویا سرکار نے جنہوں اجازت لبھی، سرکار صلی اللہ علیہ وسلم اس بکری وال جاندے نے، جا کے پڑا ید اللہ والا گورا گورا ہاتھ کڑا اس بکری دے پوچھ دے اتنے پھیڑ دے نے، بکری کھڑی ہو جاندی ہے، لتاں کھول دیندی ہے، بکری دی کھلی چ دودھ آ جاندا ہے۔ سرکار کہتے ہیں ام معبد برتن لے آئی جا تو دودھ لے ہی جا۔ سرکار دارا کڈی جاندے نے، دودھ کڈی جاندے نے، دھوئی جاندے نے، یہاں تک کہ ام معبد دے کار دے سارے برتن پڑ جاندے ہیں، لیکن اس بکری دے تھوڑا دودھ گھٹ نہیں ہوندا۔ پھر سرکار جن دے نوش کرتے ہیں ابوبکر صدیق نال سن، ایک غلام نال سی، ام معبد آپ پہ پیندیاں نے، آپ دا بیٹا پیندا ہے، تھوڑی دیر بہندے ہیں پھر چلے جاندے نے مدینہ۔ تو راتی جنوں اس عورت دا میاں شوہر کیڑا گھر آندا ہے ویندا ہے کہ اج گھر دے تے بارش ہو رہی ہے نور دی بارش ہون لگی ہے، تے آ کے اندر پوچھدا وجہ پوچھدا وے، اچھے ماں اور پتر کیڑا وے آپس سے گلاں کر رہے نے کہ ایک مبارک آیا، کیونکہ نام پوچھا نہیں سی، کیونکہ برکت آئی سی اس واسطے سرکار نے نام مبارک رکھ دیتا۔ تو وجہ گلاں پوچھتے رہے، کہندی ماں کہندی میں وڈی ہاں، میں تیرے ابے نوں دساں دی کہ ایک مبارک آیا سی جی وجہ تو اے کام ہویا۔ بیٹا کہندا نہیں ماں میں چھوٹا میں دساں دا۔ وہ انی گلاں ہوندیاں، پیو آ کہندا ہے وجہ کی یہ گھر دے تے جے نور دی بارش کیوں ہوندی پئی ہے؟ تے وہ اپنے شوہر نوں کہندیاں نے کہ ایک مبارک آیا سی، انہیں اے کام کیتا، بکری نوں انج کیتا، بکری ٹھیک ہو گئی، بکری دودھ دینا شروع کر دیتا۔ لیکن انہیں جنہوں سرکار دے اوصاف پوچھے، چہرہ پوچھیا یار مبارک دستا کیسا سی، ویکھن چ کینجا لگدا سی؟ انہیں بڑیاں گلاں کیتیاں کہ انہی اکھاں انج سن، او دے رخسار انج سن، او دا نک انج سی، او دے ہونٹ انج سن، او دی ٹھوڑی انج سی، اور یہ زلفاں انج سن، او دے ہاتھ انج دے ہن۔ لیکن دو الفاظ ایسے کہ بڑے فصحاء دی فصاحت نو، بڑے بلاغاء دی بلاغت نو، بڑے شعراء دی شاعری نو اس دو لفظاں نے قربان کرنے جی چاہندا ہے۔ او کہندے واحسن من قریب واجمل من بعید، دور تو ویکھو پھر بھی سونے لگدے نے، قریب آ کے ویکھو تو ہور سونے لگدے نے۔ یعنی جنہیں 1400 سال پہلا ویکھیا انہیں بھی آیا حضور جیسا کوئی نہیں، حضور بڑے ہی سونے نے۔ جنہیں 1400 سال بعد گھوڑے تاجدار نے ویکھیا انہیں بھی آکھا مکھ چند بدر شاشانی ہے، متھے چمکدی لاٹ نورانی ہے، کالی زلفت اکھ مستانی ہے، محمود اکھیاں ہنت بریاں۔ اور جنہیں 1400 سال پہلا ویکھیا حسان بن ثابت نے ویکھیا انہیں بھی خلقتا مبرعا من کل عیب کانک قد خلقتا کما تشاء، کہ یا رسول اللہ تواڈے رب نے بے عیب پیدا کیتا وے، ایسا پیدا کیتا ہے جیسے تواڈی منشا سی۔ اور ویکھو جلو 1400 سال پہلا وہ گل کر رہے نے، 1400 سال بعد حسان دی ترجمانی امام احمد رضا کر دے نے، کہتے لم یاتی نذیر کفی نظرین بسلیتنا شد پیدا جانا، جگراج کو تاج ترے سرسو اے تجھ کو شہید سرا جانا، البحر علا والموج تگا من بے کسو طوفا ہوش ربا، مجدار میں ہے بگڑی ہے ربا مری نیا پار لگا جانا۔
क्योंकि उन्हें आख्या कि दूर तो वेखो फिर भी सोहने लगते हैं, करीब आके वेखो तो होर सोहने लगते हैं। तो इंज गल्लां होंदियां रहियां। रोज़ाना ओहदा शोहर के अंदर तू चंगा नहीं किता, मैं करीब ही सब मनु भी बुला लैंदी, मैं भी उस मुबारक का चेहरा वेख लैंदी। वो इंज दिन गुजरते गए। रोज़ाना की होंदा सी कि वह जो ओहदा शोहर घर आंदा सी, वो खाना रखन लगदियां सन। वो कहंदी सी खाना, कहंदा खाना बाद च पहला मैनूं मुबारक दियां गल्लां सुना। कि वह भी दिखदा ऐसा सी, और चाल चलन कैसी सी। वो इंज गल्लां होईयां। एक दिन कम पै गया उम्मे मुहब्बत नूं, घर दा समान लैण बीबियां अक्सर हड़ियां भी जांदियां ने, उन्हां नूं कम पै गया। वो समान लैण वास्ते जदों अपने महल्ले च निकलियां तो उत्थों सौदा कोई लब्भा। और नाल ही मदीना दे नबी सी, उत्थे चलियां जांदियां ने, समान खरीददे होंदे ने, तो नाल बेटा होवे तो बेटा वेखदा अबू बकर सिद्दीक नूं, उच्ची आवाज़ है या उम्मा हाज़र रजुल मां मुबारक। और मां वेख तो सही है, वही बंदे ने जिहड़ा मुबारक दे नाल साडे घर आया सी। वो इन्नी जी गल करते हैं, मां सौदा छड़ देंदी है, जाके अबू बकर सिद्दीक कोल पुछदियां ने, वो मुबारक कित्थे वे, मुबारक कित्थे, सानू मुबारक का डेरा दस। वो मुबारक जिहड़ा तेरे नाल होंदा वे। उन्हें आख्या मुबारक, क्योंकि ना इन्हें आपे रखिया सी, ना तो सरकार का मुबारक है नहीं सी। तो उन्हें आख्या किहड़ा मुबारक। और जो उन्हें गल की ना, वो मुबारक जिहदे बकरी दे पुछते हाथ रखिया सी, तो उन्हें दो देना शुरू कर दिता सी। अच्छा अबू बकर सिद्दीक कहंदे ने आओ आओ तुसीं मुबारक दा पुछदे पे हो, आओ मैं तुहानूं मुबारक दे डेरे ते लै जांदा। सरकार की बारगाह जाते हैं, कुछ देर बैठदियां ने, इस्लाम कबूल करते हैं, वापस अपने घर टुर जांदियां ने। जांदियां ने राती फिर जो शोहर वापस आता है, वेखदा फिर अज नमार की बारिश हो रही है, अज फिर कार दे उत्ते नूर की बरसात होंदी पई है। तो फिर पुछदे, कहंदा लगदा अज फिर मुबारक आया सी, चंगा नहीं किता तुसीं मैनूं दस्सिया नहीं। कहंदे नहीं नहीं अज खुद असीं मुबारक दे डेरे ते गईयां सां। कदे दुनिया चलिए कि असी जिन्होंने मुबारक कहने, दुनिया वाले उन्होंने मुहम्मद कहते होंगे ने। सरकार दे औसाफ दे विच, क्योंकि रब ने फरमाया कद जाअकुम बुरहान मिन रब्बिकुम, कि लोगों तुहाडे कोल तुहाडे रब की तरफों रोशन दलील आ गई है। ऐसी दलील किसी का कोई एतराज़ नहीं कर सकता, जिहदी शहादत देने वास्ते बड़े बड़े लोग गवाहियां पेश कर देंगे सन। सरकार की आदत, साढ़े वडेरियां की भी एक आदत सी। सरकार की हदीस सुनाना, फिर अपने बयान में अख्ताम तरफ लिया रहा वहाँ, कि सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम की एक आदत सी कि आप फजर तो बाद सैर करते सन, यानी कि फजर तो बाद निकले, फजर नमाज पढ़े तो सैर वास्ते निकल जाते हैं। सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन जा रहे सन, तो वेख्या मदीना तो नबी तो बाहर कुछ काफिला आया होया सी, उन्हें पड़ाव किया है, ठहराव किया सी, क्योंकि उस टाइम काफिले का दौर से चलते रहते सन। विच सरकार नूं एक सुर्ख ऊँट नज़र आ गया। मैं कहना उस ऊँट ते कुर्बान जाइए जिन्होंने सरकार पसंद कर लिया। असीं तो खुद सरकार को पसंद करने, उस ऊँट के मुकद्दरा ते कुर्बान जाइए कि जिन्होंने सरकार आखण मन सोहना लगता है। सरकार ने ऊँट पसंद आया। सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उस जो इलाके के बंदे सन, लोग आए हैं मुसाफिर, उन्होंने आख्या भाई मैनू ऊँट पसंद आ गया वे, तो अगर तुसी आखो मैं ऊँट लै जाना, लेकिन मैं खरीदने की नीयत नाल नहीं आया, मैं सिर्फ सैर करना आया सा, तो मैं ऊँट लै जाना, अपना गुलाम गल देना या पैसे गल देना किसी ने बंदे दे हत्थ। तो वो जनाब उन्हें ऊँट लिया, ऊँट लैके टुर गए। थोड़ी देर जो गल्लां बातां हो रही हैं, जो सरकार अखां तो ओझल होए ना ऊँट लैके जाके, तो लोगों ने आपस च गल्लां करनियां शुरू कर दित्तियां। उन्हें आख्या यार एक बंदा आया सी, वो साढ़े को ऊँट लैके टुर गया वे। अच्छा यार कोई जानदा उन्होंने उन्हें च, क्योंकि कोई बगाना बंदा आ जाए तो पूछ ले कोई ऐसा काम कर दो, कोई बंदा जानदा कोई गवाही देने वाला है वे। तो उन्हें आख्या नहीं नहीं, ना यार तू उन्हें ना पूछया, कहता मैं ना कंज पुछदा, जो गल्लां करदा सी दंदां चों नूर ऐसा निकलदा सी, मैं गुम सा। दूजा कहता अच्छा यार मैं नहीं पूछा, तू ही पुछ लैंदा। वो कहता तू दंदां दी गल करदा, मेरे ते अखां किहड़ियां ने ओहदे कदमां दे उत्ते नहीं गईयां हन। वो कहता यार चल मैं नहीं पूछया, तू पूछ लैंदा। वो कहता मैं कंज पुछदा, मैं तेरी जुल्फां नूं वेख वेख हैरान बैठिया सी। वो इन्ने च गल्लां भी आउंदियां हन, ते उन्हें एक बंदा एक बेहुदा जिहा बंदा बोलिया, कहंदा एक बंदा आया आके साढ़े कोल ऊँट किहड़ा हथिया गया, गेड़ा देख जिन्होंने आखे दा पंजाबी दे गेड़ा दे के लै गया है। इन्नी च गल हुई तो उस काफले जिहड़ी सरदार सी ना, उसदी बीवी कहंदी है इंज ना आखो अना ज़ामिनतुन, अगर तुहानूं जमानत चाहिए मैं और जमानत देनी आ। उन्होंने लोगों आख्या चलो यार बीबी जान दी है ना, जान दे मैं भी नहीं, लेकिन जो गल्लां करते पे सो ना तुसी, तो मैं और चेहरे ने वेख्या, जो मैं कपड़ा हटा के वेख्या मेरे दिल ने गवाही दी झूठे का चेहरा हो ही नहीं सकता, सच्चे नबी का चेहरा। सरकार ने जो वो किहड़ा गुलाम दे हाथ खजूरां गलियां,
ضیافت واسطے اور اونٹ دی قیمت بھی گلی انہیں چھڈو ضیافت نو چھڈو قیمت نو سانو اس بندے دی بارگاہ سے لے کے جاؤ. سارے لوگ سرکار دی بارگاہ جے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. کیوں نہ ہوئے رب نے فرمایا قد جاءکم برہان من ربکم, لوگو تواڈے اتے تواڈے رب دی طرفوں ایک برہان آ گئی ہے, ایک دلیل آ گئی ہے. اور مصطفیٰ دا چہرہ بھی ایڈا وے کہ عبداللہ بن سلام کہڑے نے بہت بڑے آپ یہ یہودیاں دے پادری سن, ایڈے بڑے عالم سن, آپ نے سرکار دے اوصاف پڑھے ہوئے سن, لیکن سنیا سی کہندے نے میرے کا لوگوں مجھ سے پوچھو میں مسلمان کس طرح ہویا, لوگوں میرے تو سوال کرو میں دائرہ اسلام سے کس طرح داخل ہویا. لوگوں نے آکھا جی حضور ارشاد فرماؤ. کہتے ہیں میں کفر دی باتیاں بٹک رہا سا, میں یہودیاں بہت بڑا لمبردار سا, میں یہودیاں بڑا بڑا عالم سا. ایک دن میرے کان چ آواز آئی مکہ دے رہن والا ایک بندہ ہے نام دا محمد ہے, انہیں نبوت کا دعویٰ کر دیتا ہے, وہ اپنے آپ نبی کہندا وے. میں ملاقات کرنا چاہنا ہاں اس واسطے کہ او بندہ جڑا وے نبوت دعویٰ کر رہا کہ جھوٹا ماجرا نبی تو نہیں ہے, کوئی جھوٹا دعوے دار تو نہیں اٹھ بیٹھا. میں اس واسطے ملنا چاہنا ہاں کیونکہ یہودیاں میں بڑا لمبردار تھا, میں اس نبی دی نشانیاں پڑھی ہوئی سن. لیکن سرکار صلی اللہ علیہ وسلم دے صحابی عبداللہ بن سلام کہندے نے مکہ دور سی میں مدینہ چ رہنا سا. پھر چند عرصہ گزریا میرے کنا چ آواز آئی وہ مکے کا رہن والا مدینہ تو نبی چ آ رہا ہے. سرکار صلی اللہ علیہ وسلم مدینہ تو نبی جنہوں ہجرت کر کے آ رہے سن تو کہندے نے میں اس قافلے یعنی کہ جڑے سرکار دا استقبال کرنے واسطے مدینہ دی حدود تو باہر گئے ہوئے سن, میں انہاں دے وچ جا کھلو گیا. لیکن جڑے بندے کھلوتے سن انہاں چ میرے چ فرق وکھرا وکھرا سی کیونکہ لوگ انہاں دا ہون آئے سن, میں لوگاں نوں انہاں تو بچان آیا سا. کسی جھوٹے نبوت دعوے دار دے او بیعت نہ کر لین, کوئی جھوٹا نبی انہاں دے معاذ اللہ بیعت نہ کر لین. تو کہندے نے جڑے سرکار صلی اللہ علیہ وسلم دا میں چہرہ ویکھیا, چہرہ ودوہا ویکھیا, کہندے نہ کوئی میں دلیل منگی, نہ چند دو ٹکڑے ہوندیاں ویکھیا, نہ میں کنکریاں مٹھی جی کلمہ پڑھدیاں ویکھیا, نہ میں جڑا وے سورج نو واپس آندیاں ویکھیا, نہ میں درخت نو آپ دے حکم دے چلدیاں ویکھیا. میرے دل نے گواہی دے ہڑی ہے جھوٹے نبوت دعوے دار دا چہرہ نہیں ہو سکتا, سچے نبوت دعوے دار دا چہرہ ہے. شان ہے روح مصطفیٰ وہ کتاب ہے, روح مصطفیٰ وہ کتاب ہے جو محبتوں کا نصاب ہے. یہ کتاب رہے میرے پیش نظر میں رات دن اسی کو پڑھا کروں. رب نے فرمایا قد جاءکم برہان من ربکم. سرکار دے اوصاف ایسے نے میرے دوستو, الحمدللہ کہ وہ ناس تک پڑھو میرے مصطفیٰ علیہ شان میں رب نے بیان کیتا ہے. آج میں ایک مسئلہ بیان کر رہا سا کہ سرکار دی توہین کرنا, کیونکہ میرا آج جڑا موضوع سی گستاخان رسول دا انجام, اس دے ایک گل کر رہا سا کہ سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ذات محمد کہنا, یعنی یا محمد یا محمدو اے کہنا بھی علماء نے ناجائز لکھیا ہے. اس واسطے کہ رب تعالیٰ نے پورے قرآن دے اندر کوئی بھی حدیث قدسی چک لو سرکار نو یا محمدو نہیں پکاریا. جتھے ویکھو سرکار نے یا ایھا المدثر, یا ایھا المزمل, یا سین طٰہٰ والضحیٰ واللیل اذا سجا. رب تعالیٰ نے اپنے محبوب نو اوصاف نہ پکاریا, نہ کو نہیں پکاریا. سرکار دی شان ہے کہ سرکار صلی اللہ علیہ وسلم دے اوصاف نے, کیونکہ جتھے بھی ویکھو پچھلے انبیاء نو ویکھ لو, ابراہیم نو رب تعالیٰ یا ابراہیم, اور موسیٰ نو پکاردا ہے یا موسیٰ, یا عیسیٰ, یا خلیل فلان. جو بھی انبیاء آئے انہوں نے لفظ یا نہ خطاب کیتا, نا دے نال خطاب کیتا, لیکن مصطفیٰ دا نا آندا ہے, مصطفیٰ دی ذات آندی ہے. اللہ فرماندا ہے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ یوم. اللہ رب العزت ایڈی شان رب سرکار صلی اللہ علیہ وسلم دی ایڈی شان رب تعالیٰ بیان کردا ہے. اس سرکار دے اوصاف نے رب تعالیٰ نے انہا اس چیز نو بیان کیتا ہویا وے. اسی قرآن اج لوگ ایسے ہڈے میں موجود نے جڑے معاذ اللہ سرکار دے پیر گندے پھردے نے, سرکار دی انگلیاں گندے پھردے نے, سرکار دے دند معاذ اللہ گندے نے, سرکار دا چہرہ گندے پھردے رہندے نے. یار ان کے بھی 2 ہاتھ تھے, ہمارے بھی 2 ہاتھ ہیں. وہ دلیلاں لے کے بیٹھے ہوئے نے, کہتے کل انما انا بشر مثلکم, کہ محبوب نے رب تعالیٰ نے قرآن چ فرمایا ہے محبوب تسی آکھو میں تہاڈی طرح مثل ہوں. لیکن اے تو پڑھ دے ہو, لیکن سرکار دا فرمان نہیں پڑھ دے. سرکار خود فرمایا ایکم مثلی, ہے کوئی تواڈے چ میرے جیسا مثل والا؟ سرکار دے اوصاف کہڑے دے؟ سرکار صلی اللہ علیہ وسلم دے معاذ اللہ ہاتھ گندے پھرندے نے,
اور میرے دوستو رب نے اس واسطے فرمایا سی کہ مصطفیٰ علیہ السلام نے چند دو ٹکڑے کیتے سن. ادھر ابراہیم خلیل اللہ نے فرعون نو آکھیا سی اگر تو خدا میں کیا رکھے ہے یار توکل رب تے رکھے آوے, رب تعالیٰ اس 5000 سے برکت عطا کر دیتا ہے. اپنے امام صاحب نال اپنے اہل محلہ نال اتفاق نہ رہو. امام صاحب دی خدمت مقصود میرا ہے نہیں کہ جناب بڑا ہی آج کرنا, لیکن مقصود ہے کہ انہوں نے احترام کرنا سارے لازم ہے. اور امام صاحب نال بھی خدمت کرو, سرکار دی سیرت قاری صاحب جو آکھن توانو سرکار دے متعلق اس چیز نو اپنان دی کوشش کرو. اگر کوئی غلطی فاض ہے پر کیونکہ انسان ہے, انسان کو غلطی ہو سکتی ہے. قاری صاحب کو غلطی ہو جائے تو سامنے نہیں آنا قاری صاحب تسی یہ کیتا ہے, قاری صاحب جا کے سائڈ تے ہے قاری صاحب اج اے ویکھیا تواڈے چ ہو سکتا میں ہی غلط ہوا این دی گل کر کے قاری صاحب اگر سمجھدار ہوئے تو ضرور اس چیز نو ایکسیپٹ کرن دے ویکھن یار اس بندے نے مینوں سمجھایا پیار نہ سمجھایا ہوئے. آکھ دی نا میں تانوں ہی آکھ دیاں او فلاڑیاں تسی آنے مجمع چ بیٹھ کے میری بےزتی کر دے, میں دی گل کیوں مننا. میرے دوستو رب تعالیٰ سانو اہل سنت دے عقیدت رہن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.